سرکار نو عطا کیتے اور سرکار مدینہ علیہ السلام دا فرمان ہے صحیح بخاری دے اندر حدیث قدسی مشہور تھی سنی میں صرف اشارہ کر کے چلاں گا صحیح بخاری دی جلد نمبر 2 صفحہ 963 تے حدیث قدسی موجود ہے میرے کریم آقا علیہ السلام فرماتے ہیں اللہ رب العزت فرماؤندا ہے جس وقت بندہ نفل پڑھ پڑھ کے میرے قریب ہو جاندا ہے میں او دے کن بن جانا جنہ کناں نال سندا ہے میں او دیاں اکھاں بن جاندا جنہ اکھاں دے نال ویکھدا ہے میں او دے ہاتھ بن جاندا جنہ ہتھاں نال پکڑدا ہے میں او دے پیر بن جانا جنہ پیراں نال چلدا ہے اس حدیث دی شرح کر دیاں امام فخر الدین رازی رحمۃ اللہ علیہ تفسیر کبیر دے اندر کہندے نے اذا العبد اذا واظب على الطاعات بلغ الى المقام الذي يقول الله كنت له سمعا وبصرا فرمایا جدو بندہ اللہ دی عبادت کر کر کے اس مقام تے کھڑا ہو جاندا ہے اس مقام تے فائز ہو جاندا ہے پھر وقت او آندا ہے کہ اللہ بندے نو فرماوندا ہے بندیا میں تیرے کان بن جانا جنہ کنا دے راتوں سندا ہے وہ بندہ کہتا ہے سبحان اللہ اور فرمایا اذا سارا ذالک النور بصر اللہ رأل قریب والبعید تو اللہ دے نور دا جلال او دی اکھاں بن جاندا ہے او دوروں میں انج ویکھ لیندا جویں قریب تو ویکھ لیندا ہے اس واسطے میاں محمد بخش عربی کڑی آپ فرماندے نے جے رب دل دیاں اے اکھیاں دے وے تے چاننی ہووے نوروں ولیاں نو سب نظیری آوے کیا نیڑے کیا دوروں اللہ دے ولی دوروں میں انج ویکھ لیندے نے جویں قریب حضور شہنشاہ بغداد غوث پاک سرکار نے خود اپنی کتاب مستطاب غنیت الطالبین شریف دے اندر ایک ذکر کیتا بیان حضرت باجدی بستامی رحمت اللہ علیہ سیدنا باجدی بستامی او اللہ دے ولی نے جنہ دا ذکر داتا صاحب بھی عزت احترام نہ کردے نے غوث پاک سرکار بھی عزت احترام نہ کردے سلطان العارفین ولیاں دے سلطان نے سیدنا باجدی بستامی تیفور ابن عیسیٰ رحمت اللہ تعالی علیہ انہاں دے ایک پانجے نے ابو موسیٰ دبیلی غوث پاک نے انہوں طالبین دے اندر بیان کیتا تصوف والے چیپٹر دے اندر ابو موسیٰ دبیلی کہندے نے میں عبد الرحمن بن یحییٰ ایک اللہ دے ولی نے انہاں دے کول گیا ملاقات کی تھی تے جا کے انہوں نے پوچھا کہ اے دسو توکل کس چیز دا نام ہے توکل کس چیز دا نام ہے توکل دے بارے دسو تے عبد الرحمن بن یحییٰ نے دسیا توکل اس چیز دا نام ہے لو ادخلت یدکا فی فم التنین فرمایا اگر تو اپنا ہاتھ کسے بہت بڑے سانپ دے منہ دے اندر آئی دہے دے منہ دے اندر دے دے میں حتی تبلغ الی رسغے حتی کہ تیرا ہاتھ کسے بہت بڑے آئی دہے دے منہ دے اندر گٹے تک ایس گوٹ تک چلا جاوے لم تخف مع اللہ شیعہ تیرے دل چ اے ڈرنا ہوئے سب میں نقصان پہنچاوے گا تیرے دل چ ڈر ہوئے تیرے رب العالمین دا ڈر ہوئے اللہ اکبر کہہ دو سبحان اللہ یہ بھی ولیاں دی شان ادھر ہے محبت نہ کہو سبحان اللہ فرماندے نے جس وقت میں عبد الرحمن بن یحییٰ دے کولوں ایک گل پوچھی مزید دل دے اندر ایک اشتیاق سی کہ میں ادھا مزید تفصیلی جواب لواں میں دبیل تو چلیا بستان تک پہنچیا اے ہوئی سوال لے کے کہ میں جا کے باجی بستامی نو سوال کرانگا جس وقت بستان پہنچ دائیں کی بیک دائیں دروازہ کڑکڑیا دک تک تل بابام میں سگینہ باجی بستامی رحمت اللہ علیہ دا دروازہ کھڑکڑایا تے عرض کردہ حضور دروازہ کھولو میں تڑی بارگاہ دے اندر تڑی زیارت کرما سی آیا ہے باجی بستامی رحمت اللہ تعالی علیہ نے ابو موسیٰ دبیلی نو فرمایا اے ابو موسیٰ دبیلی تو ساڑی زیارت واسے نہیں آیا بلکہ تو تے اس واسے آیا میں ساڑے کلوں سوال کرے توکل کس چیز آنا فرمایا ماں کانا فی جواب عبد الرحمن من القنا جیڑا تینو دبیل دے اندر عبد الرحمن بن یحییٰ نے جواب دیتا ہے اس جواب تے تو قناعت نہیں کردا او دے تے گزارا نہیں کردا تے فرمایا کہ ہن تو توکل دے بارے پوچھنا چاہنا ہے خذ الجواب من الباب دروازے دے باہروں جواب لے تے واپس چلا جا
کیونکہ دروازہ نہیں کھولا گے، تو دروازہ کھلوا کے ساڑی زیارت واسطے نہیں آیا، تو تے اس واسطے آیا تاکہ پوچھا ہے کہ تاکہ توکل کس چیز آنا۔ اس واقعے تو بہت ساری باتاں مل دیا نے۔ ایک تے اے نقطہ سمجھو کہ اللہ دے ولیاں دی بارگاہ دے اندر جائید ہے تے کی کم جائید ہے، کس واسطے جائید ہے۔ آج لوگ جاندے نے تبیز کروا لیے، دم کروا لیے، پھوکا مروا لیے، نقش کروا لیے، حتیٰ کہ اتھوں تک لوگ بے باک اور جری ہو چکے نے، بونڈز لے کے جاندے نے کہ سرکار نمبر لا دو کیڑا بونڈ۔ اللہ دے ولیاں دی بارگاہ دے اندر جان دا مقصد کی ہے، کتھوں دوبیل تو چلے تے بستام تک پہنچے، مقصد ایسی کہ اے دسو کہ توکل کے میں اختیار کری۔ باجی بستامی رحمت اللہ نے جواب دیتا، واپس چلے گئے۔ ابو موسیٰ دبیلی کہنے نے میں 1 سال تو بعد دوبارہ واپس آیا، جس وقت واپس آیا دروازہ کھٹکھٹ آیا، سیدنا باجی بستامی نے دروازہ کھولیا، فرمایا ہوں تو ساڑی زیارت واسطے آیا ہے، تینوں اسی زیارت بھی کراما مانگے، فیض بھی عطا فرمانا۔ ابو موسیٰ دبیلی کہتے ہیں میں 1 مہینہ باجی بستامی دی بارگاہ غوث پاک سرکار نقل کر دینے، فرمایا 1 مہینہ باجی بستامی دی بارگاہ چریا، 1 مہینے دے اندر جیڑی دل دے اندر میرے خیال پیدا ہویا، جیڑا میرے دل چ سوال پیدا ہویا، سوال کرن تو پہلے باجی بستامی نے منو دا جواب عطا فرما دیتا۔ اے اللہ دے ولیاں دی نگاہ ہے، یہ باجی بستامی دی نگاہ دا اے عالم ہے، تے حضور شہنشاہ بغداد غوث پاک دی نگاہ دا عالم کی ہوئے گا۔ یہ ولیاں دی نگاہ دا اے مقام ہے، تے آمنہ دے لار رب دے پیارے حبیب دی نگاہ دا کی مقام ہوئے گا۔ حضور دی بارگاہ صحابہ ہوندے سن، میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم آن والے صحابہ دے دلان دی حالت دے کیفیت نو جان لیندے سن۔ امام عبدالعظیم بن عبدالقوی منذری رحمت اللہ علیہ نے اپنی کتاب الترغیب الترہیب من الحدیث شریف دی جلد نمبر 2 صفحہ 132 تے بڑی ایمان افروز حدیث بیان کی تھی۔ حضور دی بارگاہ اقدس دے اندر ایک صحابی آئے، انصاری صحابی آن کے سوال کیتا کلمات اسأل عنہن، حضور کچھ کلمات نے کچھ سوالات نے سوال کر کے آپ دے کولو جواب لینے نے۔ میرے آقا کریم علیہ السلام نے فرمایا اجلس اے ان والے بیٹھ جا، وہ انصاری صحابی بیٹھ گئے۔ تھوڑی دیر گزری تے ایک سقفی صحابی مدینہ دے باہروں حضور دی بارگاہ اقدس دے اندر آئے تے سرکار دی بارگاہ اوہی سوال کیتا کہ انصاری صحابی نے سوال کیتا، آن کے کہتے ہیں کلمات اسأل عنہن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کچھ کلمات نے کچھ سوالات نے سوال کر کے اپنے آقا دی بارگاہ جو جواب لینے نے۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا سبقک الانصاریو، اے آن والے سقفی تیرا انصاری پر آتے تو سبقت لے گیا، پہلے باری اودی آوے گی پھر باری تیری آوے گی۔ انصاری صحابی اٹھ کے کھلو جاندے نے، عرض کہتے نے حبیبہ سونیا محبوبہ مدینے دے تاجدارہ انہو غریب سونیا اے مسافر ہے، مسافر دا حق پہلے ہندہ بے، انہوں میری بھی باری عطا فرما دے، انہوں میری انہوں پہلے باری دے وہ منوں باج باری دے دینا۔ یہ صحابہ نے حضور دے جنہ دی تربیت میرے کریم آقا علیہ السلام نے فرمایا، اپنیاں باریاں قربان کر دینے، اپنیاں جانا مال دولت اپنے دوجے صحابہ پر آوان تو قربان کر دینے۔ اس سقفی صحابی دی باری آئی، حضور دی بارگاہ کھڑے ہوئے، میرے کریم آقا علیہ السلام نے جڑا سوال کیتا، جڑی بات فرمائی، اپنے دلان تے نقش فرما لو۔ میرے آقا نے فرمایا اے آن والے صحابی ان شیطا امباتو کا اما کنتا تسالونی و ان شیطا تسالونی و اخبرو کا، اے آن والے اگر تو چاہمیں، اگر تو چاہمیں تے سوال تو نہ کر، سوال بھی میں آپے کر کے جواب بھی آپے نہ تا فرما دے۔ ذرا بن کہا یا سبحان اللہ۔ فرمائے ان شیطا، ہن صحابی باروں آئے مدینہ دے اور دل چ سوال لے کے ایسا نہ کہ میں حضور دی بارگاہ کوئی سوال کرانگا، انہاں لوکاں دا عقیدہ ایک سیر تے رکھو جڑے کہتے ہیں نبی دی دیوار دے پیچھے دا علم نہیں، جنہ دا عقیدہ کہ رسول کو غیب کی کیا خبر، اور ایک حدیث اور صحابی دا عقیدہ ایک سیر تے رکھو۔ حضور نے اپنا ان شئتا انبعتو کا اما کنتا تسلونی و ان شئتا تسلونی و اخبرو کا، اے آن والے اگر تو چاہویں
تے سوال تو نہ کر، سوال بھی میں آپے کر کے جواب بھی آپے نہ عطا فرما دے۔ تے او صحابی سن، او کو سن صحابی، صحابہ دا کیتا کہ حضور دلان دی حالت بھی جان دے نے۔ عرض کہتے نے بل عجبنی اما کنتو اسألو کا حبیبہ مدینے دے تاجدارا، پھر سوال میں کیوں کرانگا، سوال بھی آپے کرو تے جواب بھی آپے عطا فرما دے۔ میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے اپنے صحابہ دے مجمع دے اندر آن والے صحابی نو ایک ایک سوال کر کے او دا جواب عطا فرمایا۔ سارے سوالات کر کے حضور نے جدو جواب مکمل فرمائے، میرے کریم آقا علیہ السلام نے جدو سوال کر کر کے جواب عنایت فرمائے، صحابی بول اٹھے، عرض قدنے والذی باسک بالحق ما اخطأت مما کانا فی نفسی شیعہ، سونیا حبیبہ اے مدینے دے تاجدارا جڑے دل چ سوال ہے کیا ایسا، اس رب دی قسم ہے جن نے تانوں نبی برحق بنا کے دنیا تے مبعوث فرمایا ہے، ایک گل بھی باقی نہیں چھٹی، حبیبہ سارے سوال بھی کیتے نے، جواب بھی آپ پہ عطا فرمائے نے، جواب بھی حضور نے آپ پہ عطا فرمائے۔ یہ حضور دی نگاہ پاک دا کمال ہے۔ یہ سوا زیالت عظیم البرکت بول اٹھے آپ فرماؤں نے، سر عرش پر تیری گزر، سر عرش پر تیری گزر، اور دل فرش پر ہے تیری نظر، ملکوت ملک میں نہیں کوئی شے، آقا وہ جو تجھے پہ عیاں نہیں، وہ کمال حسن۔ تو اللہ نے اپنے محبوبہ نو شان اور عظمت اور مقام عطا کیتا ہے کہ جے میں اسی اپنی ظاہری